تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ مجھے مصطفیٰ مجتبی سید الانبیاء صدر بزم رسالت پہ لاکھوں سلام کملی والے کریم منظور محفل تینوں مکے دے پیراں دا واسطہ تے صدقے عرش تے یار نے جو دسیاں اونا پاک تحریراں دا واسطہ تے ٹریا پیر سجاد جو کربلا زنجیراں دا واسطہ اساں سب تے کرم کما دینی تینوں زینب دے ویراں دا واسطہ یا الہی رسول یہ سلام